درود پڑھیا کر تیریاں دعاواں رد نہیں ہون گیاں، درود پڑھیا کر تیریاں دعاواں قبول ہون گیاں۔ درزیا نالے کپڑے سیاں کر نالے درود پڑھیا کر، تاجرا نالے تجارت کریا کر نالے درود پڑھیا کر، کاشتکارا نالے پٹھے بنایا کر نالے درود پڑھیا کر، میری بہنا نالے آٹا گنیا کر نالے درود پڑھیا کر، میری مائے نالے بچیاں نو تیار کریا کر نالے درود پڑھیا کر۔ درود نو زندگی دا حصہ بنا لو، درود نو زندگی دا ورد بنا لو، درود نو زندگی دا وظیفہ بنا لو۔ درود سب کچھ ہے، درود بیماریاں دا علاج ہے، درود پریشانیاں دا علاج ہے، درود بلڈ پریشر دا علاج ہے، درود دل دے مریضاں دا علاج ہے، درود بے اولادیاں دا علاج ہے۔ درود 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 پڑھیا کرو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما بارك